الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم عن ابی سعید الخدری رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اتقوا فراست المؤمن فإنه ينظر بنور اللہ رواہ الترمذی صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین. سلام بحضور خیر ونعم. الصلاة والسلام علیک یا حبیب اللہ، الصلاة والسلام علیک یا نور اللہ، وعلا آلک وصحابک یا سیدی یا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. لسان الاجسام، لسان الابدان ایسا علم ہے جڑا عوام دی نظرہ تو ذرا اوجھل ہے، لیکن ماہرین نفسیات دا یہ بڑا خاص ایک شعبہ ہے، ایک بڑا پکا باب ہے. لسان آندن زبان نو، اجسام ہے جسم دی جمع، جسماں دی بولی. لسان الابدان بدن آندین سر تو بغیر جڑا ہٹلا حصہ ہے، اجسام ہے جن دے سر بھی شامل ہو جاوے. سبحان اللہ. لسان الابدان جسم، پورے کامل جسم دی بولی. اسی لوگ جس ویلے ایک دوسرے دے نال کو گلاں کرنا چاہنے ہیں تو ساڑی زبان جیڑی ہے وہ ساڑا بڑا ایک واضح، بڑا ایک ظاہر ذریعہ ہے ایک دوسرے نو اپنی گل سمجھاون دا. وہ سانو اتنی عادت پہ جاندی ہے زبان نال گل کر کے اپنی گل دوے تائیں پہنچاون دی کہ اسی یہ بھول جانے ہیں کہ ساڑی زبان تو علاوہ بھی ساڑا پورا جسم دویاں دے جسم نال گل کردہ پہ ہوندہ ہے. ساڑا نفس دویاں دے نفس نال گل کردہ پہ ہوندہ ہے. ساڑا دل دویاں دے دل نال گل کردہ پہ ہوندہ ہے. ساڑی روح دویاں دی روح نال گل کرنی پمدی ہے. ایک لیول تے بندہ نہیں بولیندہ، انہاں 5 لیول تے بولیندہ ہے. ہن جڑے ماہرین ہیں لسان الاجسام دے اوہیاں میں دے ہیں کہ ایک بندہ اپنی گل کیڑے کیڑے طریقے نال دوے تک پہنچیندہ پہ ہوندہ ہے. جس صرف بندہ زبان نو ہی سندہ ہوئے کان دے نال تے پورا معاملہ سمجھ نہیں آمدہ. اس پر وہ جڑے پولیس دے وچ بھرتی ہوندے ہیں، تفتیشی جڑا انہاں دا محکمہ ہوندا ہے، یا جڑے جاسوسی دے ادارے ہیں ISI وغیرہ یا CIA وغیرہ یا راہ ہے انڈیا دا، انہاں دے وچ پورا ایک سیل ہوندا ہے جن دے وچ انہاں نے 100-150 نفسیات دان باقاعدہ رکھے ہوندے جڑے تفتیشی افسران نو جاسوساں نو پوری ٹریننگ دیندے ہیں کہ اگلا بندہ بلندہ کی پہ ہے تو اندے تے غور نہیں کردا، اندہ جسم کی بلندہ پہ اندے تے غور کرنا ہے. اس بار وہ تفتیشیاں دی ٹریننگ ہوندی ہے کہ جس ویلے مجرم سامنے آمد ہے کہ وہ سوال کر دے ہیں کہ وہ ویندے ہیں کہ اسی سوال کیتا ہے تو ایک ادائیں کرسی تے بیٹھا بیٹھا اس نے اپنی پوسٹا نہیں تبدیل کیتا، لاتے لاتا نہیں چڑھائی دے چڑھائی سو تک کیڑی چڑھائی سو، سجی کھبی تے چڑھائی سو یا کھبی سجی تے چڑھائی سو. جس ویلے اندے کو سوال کیتا ہے اس اپنے ناک نو تا ہاتھ نہیں لایا، کان نو تا ہاتھ نہیں لایا، منہ نو تا ہاتھ نہیں لایا، اس اپنے وال تا نہیں کھنے. ایک علم ہے پورا. اے جڑے توڑے جج ہوندے ہیں، ججاں دی بھی ٹریننگ ہوندی ہے. اس پر وہ جج جس ویلے کراس کوسچن کردا ہے، جڑا بندہ آ کے کوئی گواہی دیندا ہے تو جج انہوں کراس کوسچن کردا ہے تے جج ویندہ پہ ہوندہ ہے کہ اے بندہ جس ویلے میرا جواب دیندہ پہ ہے یا اپنا بیان ریکارڈ کریندہ پہ ہے، اندہ لہجہ کی ہے، اندی آواز دے وچ تھر تھرا ہٹتا نہیں، اے جس ویلے گال کردہ پہ اندی لتاں کمبدیاں تا نہیں پہیاں، اے جس ویلے گال کریندہ پہ اپنے ہاتھ تا نہیں پیندہ پہ آ. یہ سارے چیزیں اندیے ہیں، یہ سارے علامتہ ہیں، یہ سارے اشارے ہیں کہ باروں تا اے کریندہ پہ اندے رہندے اے چلدہ پہ ہے. سارے سمجھ دیو نا اس گال نو.
علم لسانul اجسام وہ علم ہے جیڑا انسان دی ظاہری حرکتاں دے نال انہاں نو جانچ کے ان دی کیفیات، ان دے قلبی احوال، ان دی نیتاں، ان دے وچوں سچ کڈھن دا علم ہے۔ اے جڑے پاسپورٹ افسر ہوندے تسی کدی جاؤ غیر ملک تے امیگریشن دا ایک بوتھ بنیا ہوندا ہے، تسی پاسپورٹ دیندے ہو، پاسپورٹ افسر جڑا ہے نا وہ اب تہاڈی تصویر ویندا ہے، پھر تانوں ویندا ہے، نال بلیندا پیا ہوندا ہے، تصویر ویندا ہے، پھر تانوں ویندا ہے، تسی سمجھدے ہو کہ تہاڈی شکل میچ کریندا پیا، ایڈا کملا ہو نہیں، وہ جاندا ہے کہ اگر پاسپورٹ ہے تو اسے دا ہے جس مینوں دتا ہے، وہ ویندا پیا ہوندا ہے کہ جس ویلے گل کردا پیا ہے تو ان دی اکھاں کیڑے پاسے جاندیاں پیاں، کیا اکھاں گل کر اکھاں پا کے گل کریندا ہے، یا جس ویلے میں سوال کرنا اکھاں وٹا جاندا ہے یا اکھاں جھکا لیندا ہے۔ ساڈے بزرگاں دے ہوندے آئیں کہ اکھاں دل دیاں کھڑکیاں ہیں، یعنی دل ایک کھوہ ہے تے اکھاں دیاں کھڑکیاں ہیں، وہ آندے ہیں جڑے صاحب فراست ہوندے ہیں اکھاں دے ذریعے اندر بڑھ کے اللہ علیہ دل دا حال کڈ لیندے ہیں۔ سبحان اللہ سبحان اللہ۔ اے بھی لسان الاجسام تے لسان الابدان دا شعبہ ہے کہ اسی کسے دی ظاہری کیفیت ان دی زبان کی آندی پئی ہے اس تو قطع نظر کریے، ان دی جسمانی حرکتاں دے نال ان دے اندر دی حالتاں معلوم کرن دی کوشش کریے۔ اے او علم ہے جڑا اللہ نے سانو سب نو دیتا ہے، ساڈے چوں کوئی بھی ایسا کوئی نہیں جن دے کول علم نہ ہوئے، ہاں جنہاں نے محنتاں کیتیاں اس علم نو اعتبار تے اعتماد دے لیول تک لے آمدے، جڑے محنت نہیں کریں دے انہوں نے تھوڑا بہت پتہ لگتا ہے گویڑ چران دے، یار گل تو یہ کریں پہ لگتا ہے کہ ڈڈوں صاحب کوئی نہیں، لیکن جڑے ماہر ہوندے ہیں وہ محنت کر کر کے پورے علم نو سٹرکچر کر کے ایک نظم و ضبط دے وچ لے آ کے انہاں نو یقین ہوندا ہے کہ اس بندے دی اندر دی حالت کی چلدی پئی ہے۔ ایک بچہ ہے نا انسان دا 1 سال دا، کیونکہ نفسیات میرا بنیادی طور تے پڑھی ہوئی ہے، 1 سال دا بچہ جیڑا ہے ظاہر نو ویکھ کے اندر دا حال جان لیندا ہے۔ تجربہ کرنا ہے نا، کوڑی شکل بنا کے غصے والی متھے تے تیوری چڑھا کے بال دے اگوں جا کے بہ جاؤ تے این کر کے انہوں ویکھن لگ، حالانکہ بال ہے انہوں زبان ہی نہیں آمدی، وہ تھوڑی دیر ویندا رہا سی، انہوں پتہ لگ جا سی اس بندے دے اندر کاوڑ رومنا شروع کر دے سی، تے ایک بچے دے سامنے جا کے بہ جاؤ تے مسکراون لگ جاؤ، وہ بچہ روندا بھی پیا ہے نا، تو تہاڈی ظاہری مسکراہٹ تو انہوں پتہ لگ جا سی کہ اے بندہ میرا خیر خواہ ہے، اے بندہ میری دلگیری واسطے آیا بیٹھا ہے، وہ ہسن شروع کر دے سی۔ ہن 1 سال دا بچہ بھی ہے علم جان دے، تے اسی ہن 50 سال دے ہو کے بھی جی لوگاں دی گلاں دے وچ آ جاویے تے انہاں دی جسماں نو باڈی لینگویج نو پڑھ کے انہاں دے اندر دی حقیقتاں نہ جان سکیے تے پھر ساڈے جیو جہا نکما بھی کوئی نہیں۔ ساڈے جڑے بزرگ ہیں نا، میں اولیاء دی گل نہیں کردا پیا، صوفیاء دی نہیں گل کردا پیا، مولویاں دی گل کردا پیا، علماء انہاں کول علم ہوندا ہے۔ آج دا تو ماشاءاللہ مولوی بالکل فارغ ہے، یعنی ایک عالم جس ویلے عالم دین آ کے ممبر تے باندھ ہے، جس رعونت نال جس تکبر نال وہ باندھ ہے، جیڑے لہجے دے وچ او رسول دا نام لیندا ہے، منہ وچوں جھگاں نکلدیاں پیاں، اے تو دسیندا پیا ہے کوئی بھی صاحب علم ہوے انہوں پتہ لگ گیا سی ڈڈو کوڑا ہے، اے نو بلویندا پیا بس اور کچھ نہیں، ورنہ ہو نہیں سکدا کہ اللہ دا نام لوے، رسول دا نام لوے، علی دا نام لوے تے اکھاں جھکن نہ، لہجے ہیٹھا نہ جاویں، زبان وچ مٹھاس نہ آوے، کیویں ہو سکدا ہے؟ دوے مسلماناں دا ذکر کرے تے اون دے زبان دے وچ حلوہ نہ ہوئے، نہیں ہو سکدا، منافق آدمی ہے۔ ہن کیونکہ اسی ٹرینڈ ہی نہیں ہے اس باڈی لینگویج دے وچ، اس پر جیڑا آوے سانو چرا جاندے۔ ساڈے جڑے علماء بزرگ ہیں قرون اولا دے، وہ لوگ نرے کتابی کیڑے کوئی نہ ہیں، آج دا عالم صرف کتابی کیڑا ہے، وہ ایک دیمہ کے جڑی کتاب نو لگ گئی ہے، جڑی کتاب نو چٹ جاندی ہے تے آپ ہی ہوندے پلے کچھ نہیں آمدا، ایک دیمہ دا کیڑا جے قرآن نو کھا جاوے تو حافظ نہیں نہ پڑھ سکتا۔
साडे जेड़े बजुर्ग हैं उलमा, उन्हें जो एक ना है इमाम मुहम्मद। तुसी सारे हनफी बैठे हो इत्थे, सारे हनफी हो ना। इमाम अबू हनीफा ने कोई किताब नहीं लिखी, इमाम मुहम्मद ने इमाम अबू हनीफा दी पूरी फिका साडे तक पहुंचाई है। साडा वड्डा मोहसिन है इमाम मुहम्मद। इमाम मुहम्मद बैठे हैं ते इमाम मुहम्मद दे नाल उन्हां दे शागिर्द इमाम शाफई, केड़ा वड्डा बंदा है। अज मुसलमानां दे विचों तकरीबन 50% लोग हनफी हैं ते 20% लोग शाफई हैं। यानी 1 अरब बंदा 1.5 अरब मुसलमान चों अज इन्हां दो बंदियां दा मुतकिद है। ते ऐ दो नगीने बैठे हैं। ये लोग सिर्फ शरीयत दे अलूम दे माहिर ना है, ये शरीयत दिल नू भी जानते हैं, ये फिक्हुल कुलूब दे भी माहिर हैं, ये फरासत दे भी धनी हैं। बैठे ए वाकया अगर कोई आके किथे है, इमाम कुशैरी ने अपनी किताब दे विच नकल किया है, इमाम तबरी ने नकल किया है, तकरीबन 1 दर्जन के करीब मुअर्रिखीन ने यह वाकया नकल किया है। वाकया शुरू होता है कि जलसा फी मस्जिदिल हराम, इमाम मुहम्मद ते इमाम शाफई दोवें उस्ताद शागिर्द, इमाम मुहम्मद इमाम अबू हनीफा दे शागिर्द, इमाम मुहम्मद दे शागिर्द इमाम शाफई, ये दोवें जलसा फी मस्जिदिल हराम, खाना काबा दे विच मस्जिद हराम दे विच बैठे हैं। फनज़रा इला रजुलिन, इन्हां दी नजर पई एक बंदे ते ओ तवाफ करेंदा पिया। वकाला मुहम्मद इब्नुल हसन, इमाम मुहम्मद इब्ने हसन बोले अतफर्रसो अन्नहु नज्जार। सुभान अल्लाह। मेरी फरासत मैनू दसेंदी पई है, इंदी बॉडी लैंग्वेज तो इंदे टुरन तो मैनू ए पता लगदा पिया है कि ए बंदा लकड़ दा काम करेंदा है, दिरखान है। अल्लाह अल्लाह, दिरखान है। इंदी चाल मैनू दसेंदी पई है, इंदे हत्थां दा स्टाइल मैनू दसेंदा पिया है कि ए दिरखान है। ए सुनी गल। फकाल शाफई, ते इमाम शाफई बोले अतफर्रसो बल होवा हद्दाद, पर मेरी फरासत मैनू दसेंदी पई है कि जिवें टुरदा वदा है ऐं लोहार टुरदन। एक वाकया पहले किसी सुनाया पढ़िया हो सी तो किसे सुनी सी। इहदे वास्ते भी एक दर्जा नफासत चाहिए है, इहो जे मौजू नूं छेड़ना। उन्हें आख्या मैनू लगता है दिरखान है, मेरी फरासत मैनू अतफर्रसो, ऐ नहीं आख्या कि मैं गवेड़ लेंदा पिया, मेरी फरासत मैनू दसेंदी पई है, मेरी नजर मैनू दसेंदी पई है कि ऐ दिरखान है। उन्होंने आख्या पर मेरी नजर मेरी फरासत मैनू दसेंदी पई है कि ए लोहार है। शागिर्द भजे बंदे नू फदिया, ओ इदे आ इमामा को ते पूछया कि हाँ बई की काम करें। हुण इमाम मुहम्मद ने आख्या आई कि ए दिरखान है, तो इमाम शाफई दा गवेड़ आई कि ए लोहार है। पूछा कि हाँ भाई की काम करें। फकाल रजलुन, ते ओ बंदा बोलिया लक़द कुन्तो हद्दादन व अनल यौम उनज्जरद, पहले मैं दिरखाने का काम करेंदा। अल्लाह, आजकल वो पेशा छड़ के मैं लोहार बन गया। अल्लाह, सुभान अल्लाह। ए क्यों वाकई नकल किते गए? यो जे दर्जना वाकई हैं। मेरा मकसद तुहानू अपना इल्मी कोई जोर नहीं पावना, सिर्फ एक वाकई ते इक्तफा करदा पिया। मौजू मेरा हो रहे सिर्फ ये समझावन वास्ते कि ए वो लोग हैं जिन्होंने असीं मौलाना आने हैं। अज दे आलिम कोल जाओ ना, अज दे पीर कोल जाओ, फरासत तो बड़ी दूर की गल है। जे तेरी जेब दे विच सिक्कियां दी छनकार ना होवे ते ना पीर दे चेहरे ते मुस्कुराहट आमनी है ते ना मौलवी दी अख खुलनी है। नारे तकबीर, नारे रिसालत, नारे गौसिया, नारे हैदरी। क्यों नकल किते गए वाकई? ताकि ये पता लगे कि जाहिर नू वेख के बातिन नू जान लवना इंसानी शर्फ है।
اے چیز ہے جیڑی سانو اشرف المخلوقات بنی دی ہے. ساڑے اے واقعے اس پروں محفوظ کیتے گئے کہ انسانی شعور دی ایک لطیف پرت مسلمانہ تک پہنچے. اسے دے اتے میں جامعہ ترمذی تو ابو سعید الخدری رضی اللہ تعالی عنہ دی روایت ایک حدیث اپنے موضوع دے مطابق توڑے سامنے تلاوت کی جیڑی میرے والد بھی تلاوت کریں دے ہوندے ہیں. انہوں دا ہو رہا ہی انداز میرا ذرا ہور انداز ہے کہ حضور نے فرمایا اتقو فراست المؤمن، ڈر مومن دی فراست تو، فَإِنَّهُ يَنْظُرُ بِنُورِ اللَّهِ، کیونکہ مومن اپنی اکھاں نال نہیں ویندا، ان دی اکھاں وچ اللہ دا نور ہوندا ہے جن دے نال او ویندا پیا ہوندا ہے. ڈرائے یار ڈریندا تا اللہ تعالیٰ اپنے آپ تو ہیں لوگاں نو، تے جہنم تو ڈریندا ہے، تے اللہ علیہ دی نافرمانی تو ڈریندا ہے. ایتھے فراست تو اللہ کیوں ڈریندا پہ؟ ایک سوال تے ہے، علمی سوال ہے، تے دعا ہے کہ فراست کے ہی شہدہ نہ آئے. اسی ترجمہ کرنے حدیث دا کہ مومن دی نظران تو ڈرو. آج کل دا مومن تو انجی دوئیں دی عزتہ تک دے تو ڈرنا چاہیے دے، لیکن حدیث دے منشا نہیں. ساڑھا مسلمانہ دا علمیہ یہ ہے کہ اسی دوئیں دی جنت جہنم تے فتوے تا لا دینے ہیں، لیکن جیڑے لفظ بولندے پہے ہونے ہیں جو انہاں لفظ دی تعریف بھی پوچھ لو تو وڈے دا وڈا عالم پنکچر ہو جاندے ہیں. اور میں پوچھنا فراستان دے کے نہیں، نظر تا نظر ہے، عربی دا لفظ ہے، بصر آک نظر آک، فراست کس چیز نو آندے ہیں. ہن رولا یہ ہے کہ جس ویلے اسی اپنی اسلامی روایت دے وچ تعریف کسی شاید ہی کرنا چاہنے ہیں سانو پیچھا چھال مارنی پوندی ہے 1100-1200 سال. آج کل تو آپ لڈو بھی چیندے پے ہیں، سموسے بھی چیندے پے ہیں. کسے ماڈرن عالم نے کوئی تعریف نہیں کی فراست دی. میں تو انہوں 1100 سال پیچھا لئی جانا، 400 ہجری دے وچ امام ابو بکر الواسطی کتب وقدہ تے او بندہ ہے جڑا بیت المقدس دا امام بھی ہے، مفتی اعظم بھی ہے تے وقدہ کتب بھی ہے. ابو بکر واسطی وہ ہیں کہ جنہوں نے کتاب لکھی آج تک اسی پڑھ دے ہیں فضائل بیت المقدس. بیت المقدس مسلمانہ واسطے کی اہمیت رکھتا ہے، اس دے اتے سب کل پہلی کتاب امام ابو بکر الواسطی نے لکھی ہے. تے ایک انہوں نے کتاب لکھی فضائل مدون، 2 شہران دے فضیلتا، مدینہ منورہ تے مکہ مکرمہ، کہ انہاں کہ ایسے مقدس تین مقام ہیں کہ اگر اتھے جا کے بندہ کچھ بھی نہ کرے نا تو یہ مقام اپنے آپ نو انہاں مقامات دے حوالے کر دے وے، یہ مقام خود بخود بندے نو ٹھیک کر دے اندر. اے موضوع ہے نہ 2 کتاباں دا، نفیس آدمی ہے، ولی اللہ ہے، کتب ہے، وقدہ نال ایڈا بڑا عالم ہے. آپ نے جیڑی تعریف کی ہے نا فراست دی، کامل ترین تعریف ہے. اس تعریف دے نال کوئی بھی نہیں آیا پوری روایت دے وچ، انسانہ دی روایت دے وچ کسی نے فراست نو اس طرح نہیں سمجھایا جویں ابو بکر الواسطی نے سمجھایا. آپ تعریف کر دے پن فراست دی، غور نال سنے ہے. پوچھنے کہ فراست کی ہے؟ آندھن لوگ میرے کو پوچھنے کہ جیڑا حضور ڈریں دے اپنے اتقو فراست المؤمن، مومن دی فراست تو ڈر. فراست آندھے کہ نو ہیں فرمائندے ہیں غیبن الى غیبن. ذرا تعریف سنے ہے تے اینہ نال بھی سنے آئے تے ایندے نال بھی سنے آئے تے ایندے نال بھی سنے آئے، تاکہ پتہ لگے کہ اسیں کنہ کیڑی روایت دے چشم و چراغ آئے. غیبن الہ غیبن، ایک لکو ہویا، ایک لکے ہو انہوں ویند ہے، انہوں فراست آندے. واہ ابو بکر الواسطی لے جو آج دے عالم کو سمجھاوے کی آندہ پہ. فقیر تو انہوں سمجھا دیں، آسان جی گل ہے. کسی دے وچ فراست ہے یا نہیں سانو نہیں پتا، کوئی متھے تے نہیں لکھیا ہوندا، کوئی چیٹ نہیں لگی ہوندی، کوئی لیبل نہیں لگیا ہوندا، کوئی ایسی یونیورسٹی نہیں جیڑی کسی نو فراست دے سکے. فراست ایسی چیز ہی نہیں جیڑی مخلوق نو دے سکے. رب دا عطیہ ہے، سانو نہیں پتا کوئی صاحب فراست ہے یا نہیں. سانو ویکھ کے ساڈی اکھاں دے وچوں ساڈے دل دے حال جاندا پیا یا نہیں سانو نہیں پتا. ساڈے کو لکے ہوئے ہے صاحب فراست.
وہ لکیا ہوا ہے صاحب فراست تے وہ انہاں حالاں نو ویندا پیا لوگاں دے جڑے دویاں کو لکے ہوئے غیب غیب نو ویندا پیا غیبن الا غیبن نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ حالی تعریف شروع ہوئی ہے ختم نہیں ہوئی فراست کی ہے غیبن الا غیبن ایک لکیا ہویا صاحب فراست جیندہ لوگاں نو نہیں پتا کہ اندی اکھیں چ اللہ دا نور ہے اس نور دے نال او لکے ہوئے حال لوگاں دے ویکھ لیندا ہے جڑے لوگ نہیں جان دے لکیا ہویا لکے ہوئے نو ویندا ہے پر کیویں حتی یشہد الاشیاء من حیث اشہدہ الحق سبحانہ ایہا اے ہے اصل جملہ یشہد الاشیاء صاحب فراست چیزانو انج ویندا ہے کیویں من حیث اشہدہ الحق جویں او حق ویندا ہے چیزانو واہ ابو بکر واسطے کیا بات ہے تیری سبحان اللہ او انج ویندا ہے چیزانو جویں رب ویندا پیا ہے سبحانہ ایہا رب اپنا نور اپنی نظران دا نور اس بندہ مومن نو دے دیندا ہے تحفتن ہدیتن فضل دے طور تے اے بندہ جس ویلے چیزاں نو ویندا ہے اے ظاہر تو نظر ایندی باطن تک چلی جاندی ہے اے ہے فراست رب دی نظران دے نال چیزاں نو ویکھنا ہے لبدی کیویں ابو بکر واسطی آندا ہے اندہ ہکو ماخذ ہے قلب مصطفیٰ یہ وراثت و عطیہ ہے رب دا جیڑا سینہ مصطفیٰ تو اولیاء دے سینیاں دے وچ منتقل ہوندا ہے پر اسی کی میں منی ہے اسی تحالے تائیں بے ایسے شروع کیتی ہوئی کہ نبی نو علم ہے کوئی نہ رولے ساڑھے ہو رہے ہیں عجیب جیا مشکل جیا مزاج مسلمان نے اپنا بنا لے اور یہ حضور نو کیا پتا کہ جیڑا بیعت کرندہ پہ ہے ان دے اندر کی چلدا پہ ہے ایک جج نو پتہ لگ جاندہ ہے ایک تھانے دار نو پتہ لگ جاندہ ہے ایک تفتیشی افسر نو پتہ لگ جاندہ ہے آئی ایس آئی دے ایک ممبر نو پتہ لگ جاندہ ہے پاسپورٹ چیک کرنا لے آفیس نو پتہ لگ جاندہ ہے مصطفیٰ نو نہیں پتہ لگتا مسئلہ تا ہے تیری اپنی علمی قد جیڑا ایڈا نکا ہے ایڈا بونا ہے تو علمی طور تے کتے نو پتہ ہی نہیں وہ یہ تک حضور تے آندے پین کہ فراست و نور ہے جیڑا نہ جج کل ہے نہ تھانے دار کل ہے نہ تفتیشی افسر کل ہے نہ پاسپورٹ آفیسر کل ہے اے او نور ہے جیڑا صرف مومن کل ہے حضور تا اگاں دی گل کر دے پین او تو تے تھائیں پھسا دیتا تو کی خیال ہے حضور نو نہیں پتا کہ جیڑے بیعت کرن امدے پین انہاں دے اندر دی حالت کی ہے حضور نو نہیں پتا اگر حضور نو نہیں پتا تو حذیفہ ابن یمان نو اے توڑی اپنی صحیح بخاری دی حدیث ہے لسٹ بنا کے دیتی آئی نا منافقین مدینہ دی کیا ہیں جڑے آگے پچھو میرے نماز آتا پڑھ دین تے نعرے بھی مرین دین تے گلاں بھی بڑیاں کریں دین ہیں منافق پتا ہائی تا لسٹ بنائی آئی نا آیا صحیح مسلم دے بے حدیث ہم دی ایک بدو آگے حضور کو بیعت ہویا اگلے دن آنکھیں لگا کہ یا رسول اللہ میں نے اجازت دیو گھر جانا گھر دی یاد ہم دی پئی حضور نے آکے میاں پوچھ دیں ساڑھے کو پا جا جلدی نہ کر وہ بھی اتاولا ہی ساڑھے تنا اگلے دن پھر آ گیا اور میرے بچے روندے پے ہو سین میری بیوی روندی ودی ہو سی اور پتہ نہیں کس نال ناسا نہ گئی ہوئے میں نے اجازت دیو حضور آکے ٹھہر جا فائدہ ہی تریے دن پھر آ گیا کہ انہوں میرا دل نہیں لگتا پیا میں نے جامن دیو حضور نے کہ چل میاں جا کیا کیے جاندہ پہ آئی تے صاحب ماندین حضور دی اکھائیں چانسوں آئیں تے اسی آکے یا رسول اللہ میں اب کی چیز رویندی بھی یہ تو انو حضور نے فرمایا جی ساڑھے کل مہینہ ڈیڑھ پا جاوے آ تا مرتد ہو کے نہ مرے آ اوہ ہویا صحابہ دے خلاف اس بندے جنگ کی تھی تے صحابہ دی تلوار تو مرتد ہو کے قتل ہویا نگاہ نبوت اتنی دور تائیں ویندی پئی آئی اس ویلے دا حال بھی پتا آئی تے اگاں کی اومنا ہے وہ حال بھی پتا آئی وہ یہ تا رسول اللہ ہیں رسول دے غلامہ دی فراست دی کدی پوئی دیکھئے ہی گل جا کے کھول اپنی بخاری تے مسلم اے حدیث نہ لبے دام ہے میرے کو
جاؤ جا کے مشکاتُ المصابیح کھولو، سنن نبی داؤد کھولو، بندے دا نام ہے رسول دا خاص خادم ہے عثمان، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ خلیفہ ہیں، مسجد نبوی دے وچ بیٹھے ہیں، ایک بندہ آمدا پیا ملن، آمدا پیا رستے دے وچ ایک مائی گھڑے دا پانی کھوہ تو بھریندی پئی ہے تے اون دا دوپٹہ ڈگ گیا تے اون دے جسم دی ذرا تھوڑی جئی جھلک آمدی پئی، جاندا تا پیا حضرت عثمان نو ملن، جویں اسی جاندے تا پیر نو ملن پے ہوندے ہیں، پر رستے دے وچ کوئی سوادی چیز آ جاوے تو تھوڑی دیر واسطے پیر بھول جاندا ہے، انہوں حضرت عثمان بھول گئے تے وہ مائی دے جسم نو ویکھن لگ گیا تے شہوت دے جذبات ان دے وچ ابھرے، پھر وہ ٹریا مسجد نبوی وڑیا، حالانکہ مسجد دے وچ وڑدا پے ہن تے شہوت نو ڈکا لا، پر شہوت چلدی پئی، اسے مائی دا ذہن وچ خیال آیا، حضرت عثمان نو آکھن لگا السلام علیکم یا امیر المومنین، حضرت عثمان نے ویکھیا اون دی اکھاں نو، فرمایا فرماون لگے ایدخلو علیہ رجل وزنا فی قلبہ، کی ہو گیا لوگاں نو بے شرما طرح منہ چا کے مسجد رسول دے وچ آ جاندے، عثمان دے سامنے آ جاندے تے دل زنا کریندے پے ہوندے۔ اس ویلے ڈر گیا، اس نے کہا عثمان میں تو سنیا ہی وہی بند ہو گئی، میں تو سنیا ہی وہی بند ہو گئی، وہی چالو ہے، فرمایا وہی بند ہو گئی، ولیکن تبصرۃ وبرہان وفراست الصادقہ، پر حالی بھی کچھ ایسے دل ہیں جنہیں سچی فراست پائی جاندی ہے، جڑے برہان نو ویکھ کے، جڑے صدق ایسا پایا جاندہ ہے کہ کوئی چیز سامنے آوے انہوں ویکھ کے ان دے اندر کی چلدا پیا ان دا کھوج لا لیں دیں، اے عثمان دا حال ہے، تو حضور دے اتے گال کریں دا پیا، او اے لوگو اے بھی رب دا کرم ہے کہ اسی سارے ہیں اپنی فراست جیڑی رب سارے ہیں نو پوری نہیں دیتی، اے جیڑی بھرم والی زندگیاں تسی میں گزرین دے پائے ہیں نا اسے پر ہوئے ہیں، جے ساڑھے اندر، جے ساڑھے باطن، جے ساڑھی نیتاں، جے ساڑھے ارادے، جیڑی ساڑھی اندر دی غلاظت ہے، اگر لوگاں نو نظرانال آمنی نظرانال شروع ہو جاوے نا ویکھیمنی، خدا دی قسم اسی ایک دونوں سلام لمن جوگے نہیں، ایڈے کھوٹے اسی لوگ ہو چکے ہیں، ایڈے ناخالص ہو چکے ہیں، ایڈے دل دے وچ قدورتیں ہیں ساڑھے ایک دوے دی، میں ان دی مسجد نہیں بڑھدا، سنی دی مسجد ہے، بریلوی دی مسجد ہے، شیعہ دی مسجد ہے، شیعہ کون ہے؟ مسلمان ہے، بریلوی کون ہے؟ مسلمان ہے، واہ پترا، خدا دی قسم یہ آج نظر آون شروع ہو جاوے نا ساڑھا ظاہر، ساڑھا باطن یہ ظاہر ہو جاوے، اسی تے ایک دوے نو اکھاں پاون جوگے نہیں ہیں، تے اے بھی بھول لے کہ ایک بھرم قائم رہنے، اے ساڑھے موڑیاں تے انہا کی فرمائندہ ہے اللہ تعالیٰ کہ توڑے موڑیاں تے ساڑھے دو حافظ ہیں، اِنَّا عَلَيْكُمْ لَحَافِظِينَ کِرَامًا کاتبین یعملون ما تفعلون، تیرے موڑیاں تے کرامن کاتبین، کیا سونا رب نے لفظ بنائے، کرام آندین پاک، عزتاں آلے، وقار آلے، رتبے آلے، کاتبین منشی، اللہ دے جڑے ساڑھے منشی ہومیں نا او بھی عہدے آلے ہوندے ہیں، او بھی کرم آلے ہوندے ہیں، او بھی عزتاں آلے ہوندے ہیں، اے تیرے موڑیاں تے بیٹھے ہیں، یعملون ما تفعلون، جو بھی کرنے انہوں نے پتہ ہے لکھ دیں، کوئی ایسی کھڑکی نہیں کہ بند کر کے گناہ کریں تے کرامن کاتبین نو نہ پتہ ہو، کوئی ایسی سمندر دی تہ نہیں جتھے لوگ کے گناہ کریں اے لکھ نہ لمن، کوئی ایسا دروازہ نہیں کہ جس نو بند کر دے میں تے وڑ کے اندر گناہ کریں تے انہوں پتہ نہ لگے، کیوں؟ انہوں کیوں پتہ ہے؟ سوال ہے نا، کیوں پتہ ہے؟ ذرا توجہ نال گل سنو، اس پاروں کوئی کھڑکی کوئی دروازہ انہاں نو ویکھن تو روک نہیں سکدا کیونکہ نوری ہیں، انہاں دی اکھاں وچ رب دا
نور ہے تے جیندی اکھاں وچ رب دا نور ہووے اون دے کول کوئی لک نہیں سکدا سونے آن ہون اس دلیل دے سامنے اتقوا فراست المومن انہ ینظر بنور اللہ ایک عام مومن دا حضور اے رتبہ بیان کر دے پین جیڑا صرف ایک عام جیا ولی ہے کہ اون دی اکھاں وچ اللہ دا نور ہے اے بندے تو اندے کول لک نہیں سکدا اے حیا کریندا ہے تیرے بھید نہیں کھلیندا جی میں رب ہے نا اے رب دی صفت ہے رب دے فرشتے صرف ساڈے عمل ویندے اینوں بھی توجہ نال گل سنو نفیس جئی گل ہے کرامن کاتبین جو ساڈا جسم کریندا ہے اے باڈی لینگویج صرف پڑھدا ہے ساڈا جسم جو عمل کردا پیا صرف اونوں پتہ ہے لیکن اندر کی چلدا پیا انہاں نوں بھی نہیں پتہ نفیس نقطہ ہے علم دا نقطہ ہے فقہ دا نقطہ ہے کہ جیڑا نوری فرشتہ ہے وہ صرف وہ جاندا ہے کہ جو ساڈے عملاں تو ظاہر ہوندا پیا لیکن رب او جاندا ہے جو ساڈے دلاں دے وچ چلدا پیا علیم بذات الصدور سینیاں دے وچ جو عمل ہوندے پین نا رب انہاں دا مشاہدہ کردا پیا اوندا رسول ساڈے ظاہری عمل نہیں ویندا پیا ایک ولی ظاہری عمل نہیں ویندا پیا وہ ویندا پیا اندر کی چلدا پیا تے بھرم ساری عمر قائم نہیں رہنے اکھاں بند ہومنی ہیں تے کی ہومنا ہے حسلا ما فی الصدور جو کچھ دلیاں نے اپنے اندر رکھے ہوئے آئی نا باروں تاں رام رام جپنا پر آیا مال اپنا اتو تاں اللہ اکبر ہوندی پئی آئی تے بچ کوئی محمود اکبر بیٹھا ہویا آئی دنیا دے بیٹھا ہے معاملہ چل جاسے آخرت دے نہیں چلنا اس جے منافقت والی زندگی گزاری ہے نا کہ اندر کچھ ہور چلدا پہ ہے تے باہر کچھ ہور چلدا پہ ہے اللہ فرمائندہ پہ او دیں ہے اذا الصحف نشرت اسیں اس دیں ڈاکومنٹ نشر عام کر دے سائیں اسی پرائیویٹ توڑے دلان دی رپورٹ پبلک کر دے سائیں اس دن کچھ نہیں لکیا رمنا بے حجابی دا دن نے ننگا ہومن دا دن نے جو جسم نے کتائی او بھی نشر ہو سی تے جو سینے دے اندر آئی او بھی نشر ہو سی کیوں نشر کیتا جاسی سینہ کیوں نشر کیتا جاسی اس پاروں کہ لوگ حیران ہو سن اوہ اے تا پیر صاحب آئیں اے کدے پھاتے بدن انہاں تو روسٹ کیوں منڈا پہ ہے اے تا ساڑھا مسیح دا مولوی آئی انہیں کل تا فتوے نہیں دیا سے اے کیوں کوٹ کھاندہ پہ ہے وہ یار وہ اے تا گنڈیریاں بھی چیند آئی اے کیوں جنتیں جو بڑیا جاندے وہ اے تا مزدور آئی رکشہ چلائندہ آئی دہاڑی آلہ آئی انہیں تا نظر اس کسی دی عزتی کوئی نہ آئی کوئی اندھی گالی نہ سننا پسند کرندہ ایک ہی میں جنت جاندہ پہ ہے عزت صحف نوشیرت کوئی اعتراض نہ کرے اللہ اندہ میں دل نو کھول کے باہر کٹھے ساں لوگاں نو پتہ لگے رکشے آلے دے دل وچ کی چلدا پہ آئی پیر دے دل وچ کی چلدا پہ آئی مولوی دے دل وچ کی چلدا پہ آئی گنڈیری ویچن والے دے دل دے وچ کی چلدا پہ آئی جی صاحب دادا صاحب بڑا رخ موڑ دیتا ہے میری تقریر انہاں دے جواب بچوں میں دینا ہونے گل سمجھ آگی نا حالی تائیں فراست کی ہے لکا ہویا لکے نو ویندہ پہ ہے تے اس نظر نال ویندہ پہ ہے مخلوق نو جس نظر نال خالق ویندہ ہے کیونکہ اندھی اکھیں چا اپنا نور کوئی نہیں اللہ دا نور ہے تے ہون کیونکہ رب دا اخلاق یہ ہے کہ 24 گھنٹے سانو ویندہ ہے پر بولیندہ نہیں بھرم دنیا کھولیندہ نہیں تے فراست آلیاں نو بھی حکم ہے تخلقو بے اخلاق اللہ دے اخلاق اپناؤ اور میں اپنی تقریر مڑندہ پہ اللہ دے اخلاق اپناؤ جی میں رب انہاں دے سیاہ دل ویک کے وچو پرانا دنیا تے انہوں عالم آندی ہے دنیا تے انہوں شیخ آندی ہے دنیا تے انہوں مفتی آندی ہے اندر میں انہوں پتہ ہے کی کالک ہے پر میں انہوں موقع دیندہ پہ کاش کے کل ٹھیک ہو جاوے کاش کے کل ٹھیک ہو جاوے
मैनू मौका देंदा पिया, मैं दा भरम नहीं खुलेंदा। इवें अल्लाह आले हैं। जो हजरत उस्मान नू नजर आया उस बंदे दी अखां दे विचों टपकदा होया जिना दूए सहाबियां नू नजर नहीं आया। सारे सहाबी भी इको जे नहीं, सारे वली भी इको जे नहीं, सारे नबी भी इको जे नहीं, और सारे रसूल भी इको जे कोई नहीं। और तू किवें कुल्लो सवा सवान है? दूए भी तो सहाबी बैठे नजर नहीं आया, उस्मान नू नजर आया ना। अज लोग पूछते पीर को की लमन जाइए, मौलवी साहब हैं ना, मुफ्ती साहब हैं ना, शेखुल हदीस है ना, मदरसे हैं ना, उठे जाने हैं। और मदरसियां दे विच मुफ्तियां दे कोल इल्म लब जासी, फरासत नहीं लभनी। हिको जवाब है, क्यों लोड़ है तेनू अल्लाह आले दी? इत्तकू फिरासतल मुमिन। क्यों लोड़ है? वेखो लफ्ज वली इंदे दो मसदर हैं, या विलाया वाओ दे हेठ जेर, या वलाया वाओ दे उत्ते जबर। या इंदा मतलब है बेली, या इंदा मतलब है जेड़ा बंकोल होवे। वली कौन होंदा है? वली वो है जेड़ा बेली होंदा है। वली जेड़ा ना अजकल जेड़ा पीरां ने अपना रिवाज बनाए हुए है ना, जेड़े एक रूहानी टेररिस्ट बने हुए पीर। अदब ना किता तो 14 तबक तू कट दे सा। और मैं हमेशा ना यार 14 तबक दे ना तो पहले गिनवा, और जिन्ना तबका जो कढ़ना ही वो तो दस। और एक पीर साहब फस गया मेरे अगू, उन्हें एक मुरीद नू आके मैं तेनू 14 तबक तू काट देता। मुरीद मेरे को रोंदा रोंदा आया, मैं तो मर गया। मैं क्यों की होया? मैं को बीमारी हो गई सू। अगे मैनू पीर मेरे 14 तबका तू काट देता है। मैं वो पीर नू फोन किया, मैं क्या पीरा केड़े 14 तबक हैं ना दस जिन्हें चो कढ़े ही। पीर चुप आके लगा तू एवं जलील जी है, मैनू भी जलील करो। मैं और मैं क्या बकवास हो कितनी करो जो पता हो। मैनू लाहौर तो काट देता है। लाहौर की है पता नहीं, कितने पता नहीं। और जेड़े तेनू मकाम दा नहीं पता उहदे चों कट किवें सकदा है? ते मुरीद पीर कड्ढण वाला नहीं होंदा, वाड़न वाला होंदा है। बड़ा फर्क है, अल्लाह दे वली बड़ा फर्क है। क्यों लोड़ है औलिया दी? क्यों लोड़ है मुर्शिद दी? क्योंकि असीं अन्ने आए, साडी मजबूरियां हैं। मजबूरी भी खावा, भरम तोड़ा अपना। ए तकब्बुर जेड़ा साडे सारियां दे ज़हन दे विच तोड़ा, ए हथ मेरा है। हर शे फद लैंदा है, स्पीकर भी फद लैंदा है, कुर्सी भी फद लैंदा है, साहबजादा साहब दा हथ भी फद लैंदा है, अपने आप नूं नहीं फद सकदा। है नहीं में, है नहीं में, ए हथ मेरा हर शे फद लैंदा है जेड़ी इहदे काबू आउंदी है, अपने आप दे काबू नहीं आउंदा। मेरी आखे सारी दुनिया नू वेंदी है, आसमान नू वेंदी है, जमीन नू वेंदी है, अपने आप नू नहीं वेख सकदी। ए मेरा शऊर, मेरा दिमाग, ए दीवार है, ए दरख्त है, ए खंबा लगे हुए है, ए तंबू है, ए साहबजादा साहब बैठे ने, कुर्सी है, माइक है, हर शय नू पहचान जांदा है, अपने आप नू नहीं पहचान सकता। बुल्ला की जाना मैं कौन? हाथ भी मेरा अपने आप नू नहीं फस सकता, अख भी मेरी अपने आप नू नहीं वेख सकती, अकल भी मेरी हर शय नू समझ लेंदी, अपने आप नू नहीं समझ सकती। कोई चाहिदा है बाहरों जेड़ा मेरा हाथ फदे, मैनू अपने अंदर लावे ते मेरे अकल नू फिरासत दी जिला देवे ते मैं अपने आप नू पहचानन लग जावां। वली एक बेली हुंदा है जेड़ा साडे अंदर, इतनी एक कहानी है, जेनू बेली बनना नहीं ना आंदा उन्होंने वली बनने का भी कोई हक नहीं। मैं कभी जितने भी मेरे मुरीद हैं, मेरे सारे लोग आते हैं जी पीरां दे मुरीद तो बड़े अदब आदाब ते वो बड़े कुछ होंदे हैं। मैं कि यार जी हो जिहा मैं निक्कू जिहा पीर हाँ, इहो जिहा मैं अपने मुरीदां नूं ट्रेनिंग की कि यार मैं तुहाडा बेली हाँ। साडा जिहड़ा पीर होंदा है ना, साडा जिहड़ा वली होंदा है, उनका कम ये है कि एक मुशफिक यार तरह, एक प्यार करने वाले बेली तरह साडे अंदर जाती मरेंदा। क्योंकि साहिब फरासत है, अपनी अखा नाल नहीं वेंदा पिया, अल्लाह दे नूर नाल वेंदा पिया। वो साडे अंदर साडियां मर्ज तशखीस कर लेंदा। वो आंदा है ओ यारा हाली भी वक्त ही, बाज आ जा, ओ मुड़िया, ओ बस चक्कर कदन ताईं इस रस्ते ते चलदा रह से। इस तो पहले कि तेरी अखा बंद होवन, मैं कोशिश करना तेरी अखा खोल दे। वो साडे अंदर जेड़े मर्ज हैं उन्हां नूं लभ लैंदा है। हुण मेरा मसला यह है कि मेरी अख हर शय नूं वेंदी, अपनी नूं नहीं वेख सकदी। ते इस अख दे विच जिहड़ा खोट है वो कौन वेख सी?
میرا ہاتھ ہر شے پھد لیندا، اپنے آپ نہیں پھد سکدا، وہ ہاتھ کدے اسی جیڑا میرے ہاتھ دی کارستانیاں پھدے سی؟ میرا عقل سارے تانے بانے بون لیندا ہے، اپنے آپ نہیں سمجھ سکدا، کوئی چاہیے جیڑا سمجھاوے۔ او پیر او ہستی ہے جیڑا اندر ویکھ کے تیرے سارے مرضاں دی تشخیص کر لیندا ہے، تے پھر انہوں پتہ ہے کہ دوا جیڑی بھی دیواں ہو سی کوڑی۔ رولا یہ ہے تے مرید ہے نازک مزاج، 2021 دا مرید ہے تے پیر شدہ ہے کہ دائیں 1200 سال پرانی روح، این دی نزاکت نہیں مکدی، زنانی جی مرید ہے، مردانہ جی پیر ہے۔ دیکھو نا مولانا روم نے ایک کہانی لکھی ہے اصلاح دے ہوتے، بڑی بڑی کہانی، صاحبزادہ صاحب بھی گل دے اترے ندی نظر کرنا کہ مولانا روم فرمائندے ہیں کہ ایک بندہ ان شوق پیدا ہویا کہ میں ان دا خیال آئی کہ میرا جگرہ شیر دا ہے، اس کا یار لوگاں نو کیوں پتہ لگے کہ میرے شیر دا جگر ہے، سانو یہ بھی رولا ہوندے ہیں نا، ایک پہلے سمجھ رہے ہیں اسی ہائیں جڑے کہ اسی نہیں ہوندے، تو پھر یہ بھی چاہنے ہیں دوے نو بھی پتہ لگے کہ اسی او ہائیں جڑے اسی نہیں آئیں پر سمجھ دے پائے ہیں اسی او آئیں۔ وہ ایک نقاش کل گیا، حمام ہوندے آئیں نا آج کل بھی ہوندے، انگریزی ہے تو انہوں آندے ہیں ٹیٹو، وہ مور کوئی بنوائی ودا ہوندہ ہے، کوئی اپنی مشوق دا نام لکھوائی ہوندہ ہے، وہ ساڑھے ایک بیلی آئی کالج پڑھ دے آسے تھے، اس اپنی مشوق دا نام لکھوا لیا تے مشوق دی کتیں اور شادی ہو گئی، انہوں سمجھ نہ آوے ان دی مشوق اور ہو گئی، میں نے آکے میں کی کرا، انہیں نام بدل پامنا ہے، اسی نقاش کو گیا ہوتا کہ بھائی یہ نام نہیں بدل سکتا، یہ پرمننٹ ہے کہ یہ انہوں 12 سال تیری مشوق تیری بانتے ہی آرہا سی۔ بڑا روم آندھے کہ ایک بندہ گیا اور جا کے نقاش نے اسا کیا کہ یار میری یہ کمر تے نہ کانڈ تے شیر بنا، ببر شیر۔ اسا کہ کیوں؟ اسا کہ میرا جگرہ ببر شیر آ گیا، تے میں لوگوں نے 10 کے تھک گیا، ہون میں چاہنا کہ ایک تصویر ہوئے جس ویلے میں جامع مسجد نماز پڑھ کے نکلنا تے میں اپنی کمیز لا دے تے لوگ ویکھنے ایڈا بڑا شیر میری کانڈ تے، تو آکھن واہ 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 ببر شیر جاندہ تھا۔ اسا کہ ٹھیک ہے لمحہ پہ جائے، ان دا ریٹ طے ہو گیا، اس نے سوئی لئی، سوئی دے وچ اس نے دوات نہ لو بھریا، اس نے سوئی ماری، اس نے کہا ہائے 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 کی کرندہ میں؟ اس نے کہا شیر بنیندہ پہ، اس نے کہا کی بنیندہ پہ شیر دی؟ اس نے کہا شیر دی پوچھ بنیندہ پہ، اس نے کہا پوچھ چھاڑ یار دفعہ کر، کو پوز ہی ہو جائے بنے آکے پوچھ دی لوڑ ہی نہ ہوئے۔ اس پھر اس ہوئی دواتے چلائی، پھر اس ماری، اس نے ہائے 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 ہون کی بنیندہ پہ؟ اس نے کہا کہ ہون میں شیر دے وال بنیندہ پہ، اس نے کہا کہ گنجا شیر بنا چاہ بڑی درد ہوندی ہے۔ اس نے کہا اچھا، اس پھر شوندے سوئی ماری، اس نے کہا ہوئے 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 ہون کی بنیندہ پہ؟ اس نے کہا شیر دی آنکھ بنیندہ پہ، اس نے کہا یار انہیں شیر بھی تو ہوندے، اور پھر اس سوئی ماری، اس نے کہا ہون بلا جی یہ کی بنیندہ پہ؟ اس نے کہا داند بنیندہ پہ، اس نے کہا کوئی بڑھا شیر بڑھا دے کہ داند ٹوٹے ہوئے ہوں، اس سوئی رکھی سائیڈ تے، اس نے کہا قبلہ ایو جا شیر تا رب نے بھی نہیں بنایا۔ مونا روم آندن ہے تینوں شوق ولی بڑھندا تے سوئی تے ہائے ہائے کرن، سوئی تے ہائے ہائے کرن، ہائے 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 واہ مولانا کتے ٹانکا لائے، اسی سارے ہوا ہیں مرشد ویندے اندر کتھے کتھے خرابی ہے، دوا کوڑی ضرور ہوندی ہے لیکن ساڑھی صحت واسطے ضروری ہے، زبردستی بھی کریں ہے کدی کدی غصے بھی ہمتا ہے کہ یار اپنے آپ دا نقصان کیوں کرتا پہ ہیں، کیونکہ مرشد او آئینہ ہے۔ ادھی صبح اٹھیے نا کوئی بیلی ملن آوے گھر تو باہروں دروازہ کھٹکے تے بھرا کے دسے کہ تیرا بیلی آیا ملن، انہوں آندہ ہے کہ یار مہمان خانے چ بوا ایمیں نہیں ٹور جاندہ بائے، پہلے جاندہ ہے شیشے دے اگوں کھلوندہ ہے، وال تا میرے ان پر مینوں پتہ نہیں کیڑی حالت ہے چین کیڑا مجبور ہے بندہ، یا کہ شیشے کو پوچھتا ہے والاں دا کی حال ہے، شیشہ آندہ بیڑا آندہ کی کرا، آندہ ایدے کنگی کر، ایدو اڈے ہوئے نہیں، ایتے تیل لا، ایتے پانی لا، انہاں نو ببھا، این اصلاحی ظلف کر، مرشد بھی ہو شیشہ ہے، مرشد بھی ہو شیشہ ہے، جیدہ کام ہے یعنی مرشد و آئینہ ہے،
جیڑا وند تیرا تینوں وکھائندا پیا ہے کہ جویں تیرے وال الجھے ہوئے ایویں تیرے اندر تیری نیتاں بھی الجھیاں ہوئی ہیں، جویں تیرے والاں دی حالت خراب ہے ایویں تیرے باطن دی بھی حالت خراب ہے، تے کنگھی کرن نال جویں تکلیف ہوندی ہے والاں نوں پر لوگاں دے سامنے بھرم رکھن واسطے تکلیف جھیلنی پمدی ہے، ایک منہ تو اپنے رب نو بھی وکھاونا ہے، تے اس نے اذا الصحف نشرت تیرے اندر دے صحف باہر کڈنے، اس باروں اپنے اندر بھی کنگھی چلا، اس باروں اے لوگو اے فراست منگی کرو، اے فراست دی سانو ہر قدم تے لوڑ ہے، کسے نال سودا کرنا ہے، کسے نال معاہدہ کرنا ہے، کسے نال شادی کرنی ہے، کسے نال یاری کرنی ہے، یہ فراست ہو سی یہ اندر نظر آمدہ پیا ہو سی تو فیصلے صحیح کرے سائے، ورنہ میں ہو سی کہ شادی دے 12 سال بعد آگ سی 6 بال ہی ہوئے سن میں نو پیار نہیں لبے، یہ فراست دی کمی ہے، یہ فراست منگو رب کل، یہ کتابیں ہی نہیں ملنی، یہ کسے مولوی نہیں دیمنی، یہ کوئی مفتی نہیں فتوہ دے سکتا، یہ او عطیہ ہے جیڑا اللہ نے رسول نو دیتا، رسول ولیاں نو دیندہ ہے تے ولیے تانوں پہنچیں گے، ہر قبولیت دے وقت منگو، ساڑھی سب کو بڑی کمی ہے اسی فراست نہیں منگ دے، ہر نماز تو بعد دعا کرو اللہ تعالیٰ اجعلنی فراست، اللہ تعالیٰ میں نو فراست عطا فرما، اے جیڑا 2 خطبے ہوندے جمعہ دا 2 خطبیاں دے درمیان جیڑا وقت ہوندہ ہے وہ قبولیت دا لمحہ ہے، افطاری تو پہلے قبولیت دے لمحہ، مغرب دی اذان تو پہلے قبولیت دی گھڑی ہے، فجر دی نماز دی ادائیگی تو بعد قبولیت دی گھڑی ہے، 3 دے رمضان دے قبولیت دی گھڑی ہیں، 2 عیداں قبولیت دی گھڑی ہیں، لیلۃ القدر قبولیت دی گھڑی ہے۔ اللہ نے کیا انتظام کیتا ہے کہ لوگو ہم تو مائل بکرم ہیں کوئی سائل ہی نہیں، کہ میں تو دیمنا چاہنا فراست، کوئی ہے منگن اللہ، موسیٰ آئی نا، موسیٰ گئے بندہ مر گیا، بیوی نو لے کے نس گئے، دسمبر دا مہینہ آئی، جنگل دے وچ لک گئے، تے لگی بیوی نو ٹھنڈ، تے اس موسیٰ دا کیتا جیمنا حرام، نبی بھی ہوئے نا، ایتھے قابو آ جاندے ہے، اور لگا کتھے مینوں لے، اکڑ جیسا ہے مر جیسا ہے، دوروں ویکھی آگ، موسیٰ گیا آگ دے پاسے، آکھے لگا میں لے آمنا، یا پتہ پوچھے ہمنا رستہ بول گئے ہیں تو یا میں حرارت لے کے ہمنا، اگ لمن گیا موسیٰ، جس ویلے اگ دے نال گیا تے آواز آئی اننی انا، اور مولویوں تو انہوں اللہ پوچھے ایڈی سونی آیت دا بیڑا غرق کر دیتے ہیں، کی آندہ پہ اللہ اننی انا، بس موسیٰ میں جو ہاں او ہاں، ہائے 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 کیا بات ہے، کیا بات ہے، اننی انا، کوئی مینوں نہیں پہچان سکتا موسیٰ، بھاویں کسے اگ دے وچوں نظر آ جاواں، بھاویں کسے بندے دے وچوں نظر آواں، اننی انا، میں او ہاں جو ہاں، اللہ تسی مینوں اللہ آندے ہو، اوئے ہائے ہائے کیا گل ہے، کیا رومانٹک آیت ہے، تے مولوی یہی سپا کریندا ہے انہوں، جی میں کسائی بکرے لوگ سپا کریندا ہے، اننی عن اللہ لا الہ الا انا، موسیٰ میں جو ہاں او ہاں، تسی لوگ میرا نام اللہ رکھے ہوئے ہے، کوئی اور اللہ نہیں سوائے میرے، فَعَبُدْنِی، میرے ہی سامنے جھک، وَآقِمِ الصَّلَاةَ لِذِكْرِی، تے نماز ایک قائم کر تاکہ میں تینوں یاد رکھاں، سبحان اللہ، موسیٰ نو کی حکم ہے ایک نماز پڑھ، مسلمان نو کی حکم ہے 5 نمازاں پڑھ، موسیٰ اگاں ہویا کہ مومن مصطفیٰ دا، انہوں ایک نماز دا آکھیا، انہوں آکھیا نہیں تو 5 تینوں موقع دینے ہیں، دامن پھیلا کے آ، رگڑ اپنے آپ نو تے آکھ پروردگار مینوں صاحب یا مینوں صاحب فراست کر دے، یا مینوں صاحب فراست نال ملا دے، یا میں کسی دی نظریں چاہ جاواں یا کوئی میری نظریں چاہ جاوے، اے منگو فراست، اے منگو فراست، ساڑھے حضور ہیں قبلہ حضرت عبداللہ شاہ قادری رحمہ اللہ، ایک مرید ٹریا
ममदाने दे करीबों मिलन वास्ते। वो नहर पमदी है ममदाने दी। और जिस वे नहर से आया तो एक माई खलोती आई तो उस आगे मियाँ मैं नहर पार करनी है तो नहर चढ़ी हुई है, तू तारा है? उस आगे हाँ मैं तारा। उस आख्या कि मैं घर जामना है, मैनू अपने मोढे ते बवा के ते नहर दा टपा दे। दरवेश आई दुर्वेश, थोड़ा जिहा वैशी दे नाल लफ्ज़ मिलता है ना, वैश। और जिस वेले माई उसने धोतियां पहनदे हैं उस जमाने और माई जिस वेले उनके उत्ते चढ़ी तो नहर च उस छाल मारी तो माई दी धोती थोड़ी जी उत्ते हुई तो उन्होंने पट नजर आए दरवेश साहब नूं। सारी दरवेशी हिल गई, जानना हुण पीर कोल पिया ते ज़हन दे विच ही चलदा पिया। तो जिस वेले हजूर कोल गया ना तो हजूर ने अखां च वेख्या, फरमाया मारका उस्मान दी गल सुनी आए ना, मुस्तफा दी गल सुने, हुण उन्हां दे एक फकीर दी गल सुनो। फरमाया मारका लोगों नूं की हो गया, दिल च नीयत करके टुरदे के पीर दी शक्ल वेखनी है ते पट्टें च फस जांदे रन्ना दे। इत्तकू फिरासतल मुमिन फइन्नहु यंज़ुरु बिनूरिल्लाह, नूर नाल वेंदा है। ए लोगो ए फरासत मंगो, ए बड़े काम दी शै, ए कामयाबियां दी सबील है। हर चीज़ दी अपनी हकीकत नाल वेखना। हजूर हर तहज्जुद ते एक दुआ, हर तहज्जुद दी नमाज ते हजूर एक दुआ पढ़दे हैं, अल्लाहुम्मा अरनिल इशिया कमा हिया, अल्लाह मैनू चीज़ां उंज विखा जिवें वो हैं, उंज नहीं जिवें मैनू नजर आमदी। बड़ी वड्डी दुआ है, ए फरासत दी दुआ है। रसूल दी दुआ मंगो, ये फरासत तलब कीती करो ताकि जिस वेले फिर सानू ये मिले तो साढ़े वास्ते अपने इख्तियार नू इस्तेमाल करना आसान हो जाए। हुण मैं इजाजत चाहना, पूरा घंटा मैं बोल लिया। हाँ वायदे कौम की वो पुख्ता ख्याल ही न गई। नहीं वो तो मैं भैया उठी तो शेर है बनता है कि गला तो घूंट दिया अहले मदरसा ने तेरा, कहाँ से आए सदा ला इलाहा इल्लल्लाह। वो तो आखसी गया तेरी फरासत तय आंदी है तो मेरी किताब तय आंदी है। मैं बेड़ी बोड़ा तेरी फरासत दी है अपनी किताब दी, हुण कौन होंदे ते बहस करे। बहरहाल इजाजत दो तो हाँ कोई शेर मैं नहीं पढ़िया। मैनू ऐ दसो नवी गल समझ आई ने, फरासत समझ आई ने, मेरा मकसद ये आई ये तुसी खुद सुनो अंदा नहीं तुसी जेड़ा बुआ खड़कैंदा कुंडी वाले सुनाओ क्या। पीर अब्दुल्ला शाह साहब मुरीदां नाल जांदे पए हन। एक करी ते दिल च आया भी मुरीदां नूं चैक ना करिए भी मुरीद कितने कहण चंगे या मुरीदी कितनी गए। जिसले नहर दे नाल नाल जांदे पए हन ते पीरा आख्या अब्दुल्ला शाह साहब उन्हें आख्या ओ मुरीदो मर का पानी ऐं जांदा पिया। मुरीद एक बोलिया नहीं नहीं हजूर पानी ऐं जांदा पिया। उन्हें मुड़ आख्या और नहीं अल्लाह दे बंदे पानी ऐं जांदा पिया। उन्हें मुड़ अगों आख्या एक बंदा भज्जिया जाके उस पात्र च आया चाह के विच सट के आंदा हजूर वेखो पानी ऐं जांदा पिया। आंदे ओ सानू पता हा कि पानी ऐं जांदा पिया, कोई ते आखो आ कि पीर जी तुसी सच आंदे पए हो। जी इस उत्ते शेर भी मैनू याद आ गया अपने इलाके दे शायर दा कि यही आख सकते हैं इन्हां असाबे फरासत दे बारे च यही आख सकते हैं कि से सानी तू साडड़े हुस्न संगा नजरी आया ना विच संसार मैनू। से सानी तू साडड़े हुस्न संदा नजरी आया ना विच संसार मैनू। ओ सीने विच मेरा की तो जिगर जख्मी, हो सीने विच मेरा की तो जिगर जख्मी। हो तीर सोने नैना दे मार मैनू। हो तेरे चन चेहरे मन मोह लिया मोआलो लिया मोह मिठी गुफ्तार
मैनू हो नकदी शेर मुहम्मद दा दिल ले आओ पर्दे में यार दीदार उधार मैनू। लो जी इजाजत दो हुण अगली मैं तकरीर ते जावां। पीरां इन पीरां नूं भी ऐसे ते मैं तकरीर ते ला देवना ये तरीका हुंदा है। एक बारी बंदा बोल पे ना अगले तरह फिर एवें उछकेल हुंदी है कि यार थोड़ा जिहा होर बोल लवां ला देने वाखिर